الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. الله الله ربي لا أشرك به شيئا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. وما قدر الله حق قدره. حضرات و حاضرین، میرے ذمے جو بات لگائی گئی وہ ہے مشکل کشا کون. ذرا بولو کون جے، پھر بولو مشکل کشا کون ہے؟ اللہ. پھر بولیا ذرا کون ہے؟ حاجت روا کون ہے؟ ادھرو ذرا کنا ایک آواز جنہ دا عقیدہ ہے نا ایک کوئی اللہ تے اونا دی زبان تے میں جدوں بھی سوال کرنا ہے لفظ اللہ ضرور آ جائے. بس ٹھیک ہے، جزاک اللہ بھائی جان. اللہ تواڈے سون اندر برکت فرمائے، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے. ہن تسی چھیڑنا نہیں، ہاتھ اٹھا لو جویں دا بھی ہے الحمدللہ مینوں منظور ہے، کیونکہ با بسم اللہ اسم اللہ دا تے اے وی کہنا بھاڑا ہو. اللہ انہاں دے سون اندر برکت فرمائے. لو توجہ کریا جے، مشکل کشا کون ہے؟ ماشاءاللہ اسٹیج والے اگر محبت کرن، ماشاءاللہ اسحاق پٹی صاحب نے بزم سجائی، خالد خان تعاون کیتا، علی حسن وفا کیتی، اور اسی طرح محمدی صاحب میرے بڑے پیارے اور بڑے شہزادے نے انہاں اپنی جگہ تے عقیدت کا اظہار کیتا. میں چند باتاں جڑیاں کرنیاں نے بڑی معذرت نال توجہ طلب باتاں نے، اور صرف قرآن دی تلاوت کراں گا. حاجت روا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ بول بول. منت منوتی دے لائق کون ہے؟ نظر و نیاز دے لائق کون ہے؟ اللہ. ہن میں جڑی گل کرنی ہے اج دا میرا موضوع ہوئے گا، عنوان ہوئے گا اللہ ہی مشکل کشا ہے ہی ہے، حاجت روا اللہ ہی. لیکن میں عرض کراں گا کہ مخلوق ساری طلبگار، کلا اللہ مددگار. مخلوق ساری طلبگار تے مددگار کون ہے؟ اللہ ہی. توجہ لفظ تسی کی بولنا ہے؟ سارے بولو کی بولنا ہے بھائی. اسٹیج والے صرف 20 منٹ صبر کرن، سجا کھبا نہیں ہونا چاہیے میرے شیخ. توجہ میں کہاں گا پھر مخلوق ساری طالب طلبگار تے مددگار کون ہے؟ آواز آئے کون ہے؟ عزیزان ایمان آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا، میرے خالق و مالک میرے اللہ میرے داتا حضرت شیخ عبدالرؤف ربانی صاحب عثمان مدینے دا ہوئے یا عثمان گجرانوالا فیصل آباد رائے ونڈ دا ہوئے، او دی چاہت پیاس قرآن قرآن دی تلاوت کرے گا. پیاسا مک جان گیاں پانی دیاں سرورتاں کوئی نہ. توجہ میں قرآن دی تلاوت کرام. ساری مخلوق میرے رب دے دروازے تے آن والی، آ میرے یقیرہ ہر کوئی میرے اللہ دے در تے آن والا، میرے خالق دے چوکھٹ تے آکے جھکن والا منگن والا. میں انج کمانگا انسان ہوئے تے منگتا اللہ دا، حیوان ہوئے تے سوالی اللہ دے در دا. آ میرے یقیرہ ذرا توجہ کرنا، میں رب دے قرآن دی تلاوت کراؤ. میری نظر دے اندر جناب 17واں پارا سورہ حج دیاں آیات آخری رکوع دی تلاوت کراؤ. یا ایھا الناس
الناس ضرب مثل فاستمعوا له. انہاں لفظات ذرا غور کرنا. میرے خالق نے آکھیا، میرے مالک نے فرمایا، میرے اللہ نے آکھیا، میرے داتا نے آکھیا، رنج بخش گنج بخش فیض عالم نے آکھیا. میرے اپیرا توجہ کرنا انہاں لفظاں مل. گنج بخش فیض عالم ہے فقط ذات خدا. میرے اپیرا توجہ انہاں لفظاں مل. میں بڑی محبت بڑے پیار نال عرض کرانگا رب دے قرآن دی تلاوت کر کے میرے خالق و مالک میرے اللہ کھیا یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا فلا اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب. میرے آقا میرا اللہ ایک مثال پیش کر رہا ہے. میرا اللہ مثال دے کے دس رہا ہے. مسلمانوں آؤ ذرا ان لفظاں بل غور کرے آجے. میرے خالق و مالک نے آکھیا بڑے تو بڑا کھانا کھان لگدا امام ولی بزرگ کتب ابدال درویش میرے آقا کھانا کھان لگا. یہ کھانے تے اتے آکے ایک مکھی بہ گئی اور مکھی نے آکے کچھ کھا لیا چک لیا اٹھا لیا اپنے منہ اندر پایا تے لے کے اڑ گئی. یہ جڑا بزرگ کرنی پھرنی والا انو آنکھوں مکھی تو لے کے واپس بخا دے. میرا خالق آندہ او بھی میرے کولوں منگن والی اور جڑا کھان والا جدے کھانے چو لے کے گئی او بھی میرا طالب یہ بھی میرے کولوں منگن والی او بھی میرے دردہ سوالی. رب دا قرآن پڑھنا چاہنا یا ایوہ الناس انتم الفقراء الاللہ. میرے اپیرا قرآن دی تلاوت کر رہے ہیں. رب دا قرآن اعلان کر دا دے میرے خالق و مالک میرے اللہ میرے داتا نے فرمایا الفاظ رب دے قرآن دے. میرے اپیرا 22واں پارا سورہ فاطر دی آیت دی تلاوت کر رہے ہیں. یا ایوہ الناس انتم الفقراء الاللہ. میرے اپیرا ساری دنیا طلبگارے تے میرا اللہ کلا مددگارے. اللہ نے آکھیا انتم یہ ساری دنیا دے لوگ میرے درد فقیر محتاج نے. میرے اپیرا کون غنی ہے کون دین والا واللہ هو الغنی الحمید. میرے اپیرا قرآن دی تلاوت کراؤ. ایک اور مقام تیرے سامنے رکھ دے آؤ. میرا خالق میرا مالک اعلان کر دے اللہ دے قرآن دیاں بولیاں تے غور کر. میرا اللہ کون ہے میرے اپیرا میرا خالق کون ہے اللہ الذی جعل لکم الارض قرارا فالسماء بناء وصفركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين. هو الحي هو الحي هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين
मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। मेरे अकीरा मैं कुरान दी तिलावत कर रहा हूँ ते कुरान रब दा सुनदा जाओ, ईमान ताज़ा होंदा जाएगा। जिदा मैं तेनों तर दसना चाहना हूँ, जेड़ा सब दा मददगार है, जेड़ा सब दा मुश्किल कुशा, जेड़ा सब दा हाजत रवा, ओ कौन है? अल्लाह हुल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम सुम्मा युमीतुकुम सुम्मा युहयीकुम हल मिन शुरकाइकुम मन यफ़अलु मिन ज़ालिकुम मिन शै सुब्हानहु व तआला अम्मा युशरिकून। मेरे अकीरा कौन? अल्लाह। तवज्जो रब दे कुरान दी तिलावत कराओ, ईमान ताज़ा हो जाएगा इंशाअल्लाह। ओदी वजह के मेरा दिल मेरी ख्वाहिशात ने कि इस वक्त दे अंदर ना वाक़ियात दी ज़रूरत है, बस इको जुमला याद रख लेना, इको जुमला अपने दिला के अंदर लेके चले जाना कि जनाब मोहम्मद उस्मान शाकिर मसलक अहले हदीस दा अदना रज़ाकार ते चौकीदार ने, किताब व सुन्नत दे मुबल्लग ने, इन उलमा दे खादिम दे नौकर ने, लोगों में किताब व सुन्नत दा दाई, मैं मसलक अहले हदीस दा अदना ते चौकीदार तर्जमान निका जे आओ, छोटा जिया मुबल्लग इन उलमा दा खादिम बड़ी मोहब्बत नाल अर्ज कराओ कि अज दा इको ही जुमला याद कर लेना, ये सारी दुनिया तलबगार है ते मेरा अल्लाह कल्ला ही मददगार है। मेरे अकीरा जदों मैं वेखे आओ ते मेरे दिल अंदर उची उची तवज्जो है जे। अब देखो तलबगार आया, तलबगार आया, तवज्जो करे जे। मैं कुरान लगा जे पढ़न। कुल्लमा दखला अलैहा ज़करियल मिहराब। मजा नहीं आया? ऊंची कहो जरा। माशाअल्लाह अब्दुल साहब तुसे भी कुरान पढ़ दे जे। मैं मिस्कीन, मैं तुहाडा तर्जमान ते बिल्कुल किसे ना कम दा नकम्मा। कुल्लमा दखला अलैहा ज़करियल मिहराब वजदा इंदहा रिज़्क़ा। तवज्जो तवज्जो तवज्जो। क़ालत या मरियम अन्ना लकी हाज़ा। क़ालत या मरियम अन्ना लकी हाज़ा। ये कौन है? ज़करिया अलैहिस्सलाम। बंद कमरा, बेमौसमे फल ने, इन्हां फलां दा सीजन बहार कोई नहीं ते आया ते आके वेखिया, आखे या मरियम या मरियम अन्ना लकी हाज़ा। ऐ मरियम बे मौसमे फल, इन्हां फलां दा सीजन ते मौसम कोई ना, कित्थों आए ते किवें आए? जवाब की आया? क़ालत हुवा मिन इंदिल्लाह। उच्ची कहो यार, जे नारा मारना ते उच्ची मारन ते चुप ही चंगी है। भैड़े रान भैड़े रोन नालों चुप चंगी है। मेरा शाने रब्बुल आलमीन, हाथ चुक के शाने रब्बुल आलमीन। मुश्किल कुशा हाजत रवा, मुश्किल कुशा हाजत रवा, मुश्किल कुशा हाजत रवा, मुश्किल कुशा हाजत रवा। जब तक सूरज चांद रहेगा यज़ानी तेरा, जब तक सूरज चांद रहेगा यज़ानी तेरा। अजीज़ान ईमान,
آ میرے مسلمان ویرا رب دا قرآن دی تلاوت کر رہا سا میرا خالق میرا مالک اعلان کر دا ضعف الطالب والمطلوب آ میرے ویرا میرا اللہ کہہ رہا وہ بھی طالب تے تم بھی طالب آ میرے ویرا مکھیاں نو کھلاوے تے اللہ بندیاں نو رجاوے تے اللہ آ میرے ویرا انہاں نو کھلائے اللہ مینوں پلائے اللہ تینوں رجائے میرا اللہ آ میرے ویرا میرا خالق اعلان کر دا قدر اللہ حق قدری آ میرے ویرا کون جن تینوں بنایا تینوں پیدا کیتا آ میرے ویرا انہیاں عزت عظمتاں دتیاں والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم جدو میرے اللہ بنایا تینوں اپنے ہتھاں دی مٹیاں نال کون کون کے بنایا میرے اللہ نے میرے دادا نے میرے خالق نے بنایا خلق تو بیادیا توجہ کرنا اینا لفظ عمل میرا مالک پھر گلے کی میں کردہ پہلا کھیا میں تینوں بنایا میں تینوں سجایا فتبارک اللہ احسن الخالقین میرے ویرا جدو بنایا یہ کس طرح بنایا بڑے عدل نال بنایا جدو اللہ تینوں سب کچھ عطا کیتا جدو خالق نے سب کچھ دے دیتا او دے دین تو بعد تیرا عمل او دے دین تو بعد تیرا انداز کی بنے آؤ میرے خالق دا در چھڑے آؤ میرے مالک دا در چھڑے آؤ میرے مالک نو چھڑ کے تو کی کیتا کدی اس جگہ تے کدی اس جگہ تے میں تینوں دعوت دینا چاہنا اور میں تینوں پیغام دینا چاہنا کہ در اللہ دا سر تیرا ہونا چاہیے میرے خالق و مالک نے کیا کیا یا ایوہ الذین آمنوا ارکعوا میرے ویرا میرا اللہ اہل ایمان نو کہہ رہا ایمان والو ذرا توجہ کر لاؤ اور مسلمانوں انہاں لفظات غور کرے آجے ایمان والو ذرا انہاں لفظات غور کر لاؤ آمنوا ارکعوا میرے خالق نے آکھے آؤ کہ رکوع کرنا تے کنو کرنا اگلے الفاظ کی نے آمنوا ارکعوا واسجدوا وعبدوا ربکم مزہ نہیں آیا اچھی کہو یار سبحان اللہ ذرا پھر کہو سبحان اللہ خالق دا در چھڑ کے سجدے مالک دا در چھوڑ کے سجدے خالق دا در چھڑ کے سجدے مالک دا در چھوڑ کے سجدے در مخلوق تے کر دے ہو توجہ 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 وما قدر اللہ حق قدر ہی میرے خالق نے اعلان کر دیا اور یہ کہہ دیا کہا میں نے تجھے پیدا کیا میں نے تجھے آنکھیں دی تو مانگنے کے لائق نہیں تھا میں نے آنکھیں دے دی تو نے مجھ سے ہاتھ نہیں مانگے میں نے عطا کر دیے تو نے مجھ سے صبح نہیں مانگی میں نے عطا کر دی تو نے کان نہیں مانگے میں نے دے دیے دل نہیں مانگا میں نے دے دیا میں نے سب کچھ بن مانگے تجھے دیا جب میں نے دیکھا کہ سب کچھ تجھے دے دیا تو نے میرے در کو چھوڑ دیا بے وفا حضرت شیخ ہوں آپ کو پسند نہیں بے وفا میں ہوں مجھے تم پسند نہیں کرو گے دوست دوست کے ساتھ بے وفائی کرے کہتے ہو یہ بندہ ٹھیک نہیں زوجہ بے وفا ہو اسے چھوڑ دیتے ہو بھائی بھائی سے بے وفائی کرے چھوڑ دیتے ہو توجہ کیجئے گا امام مقتدی سے بے وفائی کرے مقتدی پسند نہیں کرتے امام سے مقتدی بے وفائی کرے پسند نہیں کرتے ہو میں پوچھنا چاہتا ہوں تجھے سب کچھ دے تو اللہ جب مانگنے کی باری آئے جبین نیاز جھکانے کی باری آئے جب سیس جھکانے کی باری آئے جب ہاتھ پھیلانے کی باری آئے جب دامن اٹھانے کی باری آئے اس طرز کو چھوڑ کر کہیں اور جاتا ہے جا تجھے شرم نہیں آتی میرا رب کہتا ہے قتل الانسان ما
اکفارا، میرا مالک کہتا ہے تجھے شرم نہیں آئی کسی اور کے در پہ جاتے ہوئے؟ توجہ توجہ توجہ، پاکستان کا مطلب کیا؟ گال سنو، وہ گال سنو، نعرہ تکبیر، اچھی بولو یار، نعرہ اور گل سنو، صرف میک میرا چلن دیو، میں ہی کلا اس ٹائم پرویز لائی تے میں ہی کلا اثر ساکھ کیسا رہا، باقی کوئی نہیں۔ توجہ بھی توجہ، قاری صاحب بھی تشریف لے آئے، توجہ ہے جی، دیکھو نا انہیں لگے مینوں مزہ ہون نہیں آ رہا، توجہ بھائی، اللہ عمل دی توفیق دے۔ خالق دا در چھوڑ کے سجدے، خالق دا در چھڑ کے سجدے، مالک دا در چھوڑ کے سجدے، خالق دا در چھڑ کے سجدے، مالک دا در چھوڑ کے سجدے، در مخلوق دے کر دے ہو رب دے حق نو در در بن کے، رب تو کیوں نہیں ڈر دے ہو، خالق دا در چھوڑ کے سجدے، لا الہ الا اللہ نو معنی نال پکایا کر، سورت پاک اخلاص دا سجنا دل تے نقص جمایا کر، لا الہ الا اللہ نو معنی نال پکایا کر، سورت پاک اخلاص دا سجنا دل تے نقص جمایا کر، بن توحید تے نہیں چھٹکارا، بن توحید تے نہیں چھٹکارا، زد وچ کیوں پہ مردے ہو رب دے حق نو در در بن کے، رب تو کیوں نہیں ڈرتے ہو، جس تو پیر پیغمبر منگتے تم بھی اس تو منگیا کر، پئی مشکل در خیراں دے تو میرا پیر نہ لنگیا کر، سر کو بدت دی، سر کو بدت دی، سر کو بدت دی، اگ بھڑکا کے در در دے کیوں پھر دے ہو، رب دے حق نو در در بن کے، رب تو کیوں نہیں ڈر دے ہو، مسلمانوں سونے نبی دے غلاموں، انہا لفظات غور کرن لاؤ، حضرت قاری یعقوب صاحب حفظہ اللہ تشریف فرمانے، عبدالرؤف بھائی تشریف فرماؤ، اسامہ شیر پنجاب تشریف فرماؤ، میں جڑی گل کرن لگا، میرے پیغمبر آئے نے، میرے آقا آئے نے، حبیب خدا آئے نے، احمد مجتبہ آئے نے، ساری کائنات تو اعلیٰ عرفہ افضل پیغمبر آئے نے، حسینہ چو احسن جمیلہ چو اجمل، یہ کون آئے نے جنہ دے بارے میں کہنا چاہنا، توجہ توجہ توجہ، رب دا قرآن پڑھ کے، قد نرا تقلب وجہک فی السماء، میرے پیغمبر آئے بدر دا میدان، سر زمین بدر دے اندر میرے مصطفیٰ نے سر رکھے آؤ، میرے پیغمبر رکھے آؤ، اللہم ان تہلک ہذہ الاصحاب لا تعبد فی الارض، ذرا کہو سبحان اللہ، جدی باری کہنا ہے کہو، جدی باری نہیں کہنا نہ کہو، قاری صاحب جو قرآن پڑھنا تو کہنا پہنا دے کہو سارے، ایک باری پھر کہو ذرا، میں جڑا ٹائم کیا سی نا 2 منٹ باقی رہ گئے جے، میں بار بار گھڑی لوں ویکھ رہا، توجہ کریا جے، میں کیا سی 5 منٹ گفتگو کراں گا، اللہ عمل دی توفیق دے، ذرا توجہ، میرے پاک پیغمبر محمد، اچھی کہو، اینج کر کے رب نال گلاں کیتیاں، رب نے کیا محبوب استستغیثون ربکم، کہو سبحان اللہ، عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا بدر دے اندر سر رکھے آؤ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ
لعلکم تشکرون. میرے اپیرا قرآن دی تلاوت کر رہے ہو. فاتقوا اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام بدر دے اندر منگے آؤ تے اپنے خالق نو کی آکھے آؤ, اپنے مولا نو کی آکھے آؤ, اپنے پروردگار نال گلاں کیتی آؤ. آکھے آ میرے اللہ اللہم ان تہلک, میرے اپیرا ساری کائنات دی آؤ مخلوق جس رنگ ٹھنگ اندر طلبگار نے اللہ تو تے مددگار میرا اللہ. جدو منگے آتے کی آکھے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام آکھے آؤ اللہ اے 313 لے کے میں آیا, اللہ اے میں لے کے آگے آؤ, اے رہن گے تیرا نام رہے گا, اے نہ رہے لا تعبد فی الارض, زمین تے تیری عبادت کرن والا کوئی نہیں رہے گا, تیری بندگی کرن والا تیرے کولوں منگن والا تینوں سجدے کرن والا تینوں رکوع کرنے والا تینوں قیام کرن والا کوئی نہیں رہے گا. مولا میں تیرے کولوں انہاں واسطے مدد دا سوال کرنا تے خالق نے آکھے آؤ میرے پیغمبر زمین تے آکھے آؤ یا حیو. نہ چاہنا کہ اسٹیج والے تے سامنے مجمع گون جاوے انہاں لفظاں وال. میرے پیغمبر آکھے یا حیو یا قیوم بے رحمتی کا نستغیث. تے میرے رب نے آکھے آؤ اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین. جے میرے نال محبت کریں گا تعاون کریں گا میں تیرے نال وعدہ کرنا اتھوں لا کے فیصلہ آباد تک میں دعاواں دیندا جاواں گا. تے میں کہنا چاہنا سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم. تیرے حکم سے یہ دنیا بنی ہے, تیرے نام سے ہر مشکل ٹلی ہے. تو ہے سب کا والی, تو ہے سب کا والی, تیری ذات نرالی. سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم. حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا, تیرے آگے رویا. اپنے فضل سے تو نے اپنے کرم سے تو نے مشکل ہٹالی. سارے نبی تیرے در کے سوالی یا حیو. میں اجازت چاہنا تے سن لو ایک دو آیتاں پڑھنی آنے میں ضرور راضی ہو کے سن لو گے اللہ اجر دے گا, اللہ اجر دے گا. جس دن میں قاری صاحب نو آخری باری ملن گیا نا تے مینوں کہن لگے کہ قرآن ضرور پڑھیا کری, میرے واسطے لوکی دعاواں کرن گے, 2-3 آیتاں ضرور پڑھیا کری. وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ اذ ابق الى الفلك المسحور فساهم فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا أنه كان من المسبحين
للبس فی بطنی الی یوم یبعثون. میں تو نادان ہی تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا، پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے تجھے ہمیں رسوا نہ کیا. بات دل میں ہی تھی، دل میں ہی رہی، اور کام ہو بھی گیا. ایسا کون ہے، ایسا کون ہے، ایسا کون ہے، ایسا کون ہے، ایسا کون ہے جس نے صبح کا تکلف بھی گوارا نہ کیا.